گاہ نے فرمایا آکھیا آمینہ نہ رو، فرمایا سی جدی یتیمی دا آسرا دے مانگے، اے ابو ابو نہیں آکھیا کرے گا، اے آہد آہد آکھیا کرے گا، جدوں اے دا کھیڈن نو دل کریا کرے گا، آکھیا چن تے سورج تے ستاریاں نو اے دا کھڈونا بنا دے مانگے، جدوں اے دا ترن نو دل کریا کرے گا، آکھیا درختاں نو نال توڑ دے مانگے، فرمایا جدوں اے دا گلا کرنو دل کرے گا، فرمایا آکھیا پتھراں دے کولوں گلا کرا دے مانگے، جدوں اے دا سینے دی اُتے چڑھن دل کریا کرے گا، آکھیا پورا تے بٹھا دے مانگے، جدوں سیر کرن دل کریا کرے گا، آکھیا آمینہ پریشان نہ ہو، جدوں سیر نو دل کرے گا، میں اپنے یار نو عرشاں تے بلا۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسولك الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ باواز بلند رتے پڑھی الصلاة الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين۔ اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سراکد اللہ ملجا و مأوا جنابی احمدی مجتبہ حبیب کبریہ جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بار گئی علیہ دندر حدی گئی نظرانہ گلدست دروشی پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو سابقہ خطبہ جمعۃ المبارک تھی آپ احباب نے حضرت اماں حلیمہ دی سیرت دیتے گفتگو سماعت فرمائی اور جس مقام تے گفتگو نو چھوڑیا آج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ العزیز اسے جگہ تو اسی دوبارہ گفتگو کرانگے۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے۔
قرآن مجید فرقان حمید دی ایک آیا کریمہ پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ نے ارشاد فرمایا کہ الم یجدک یتیمن فآوا. فرمایا کہ محبوب اساں جدو توانو یتیم پایا پھر اساں توانو آسرا بھی دیتا. الم یجدک یتیمن فآوا، جدو اساں توانو یتیم پایا توانو آسرا بھی دیتا، سہارا بھی دیتا. سہارا ان دا پھر دیتا، پھر او کائنات دا سہارا بن گئے. یاد رکھنا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نو یتیم کیوں پیدا کیتا گیا؟ کیونکہ آپ دی ولادت تو پہلے ہی آپ دے والد گرامی حضرت عبداللہ دا وصال ہو چکے ہیں، اور اس تے تسی مکمل گفتگو سماعت کر چکے ہو حضرت عبداللہ دے وصال دے ہوتے بھی. دوبارہ میں پیچھے نہیں جانا چاہتا. آپ دا وصال ہویا، پھر آپ دی وصال تو بعد حضور علیہ السلام دی ولادت ہوئی، یتیم پیدا ہوئے. اللہ نے اپنے محبوب نے یتیم بنا کے بھیجیا، یتیم پیدا کیتا. پھر یتیم دے نال در یتیم بھی سن. در یتیم موتیاں والا، یعنی کہ ایسا قیمتی موتی ہیریاں والا در یتیم بنا کے بھیجیا. یتیم کیوں بنا کے بھیجیا؟ میرے دوستو یاد رکھنا، یتیم اس واسطے بنا کے بھیجیا تاکہ محبوبہ کے جدوں تسی کسے یتیم نو ویکھو تو انو اپنی یتیمی یاد آ جائے، اور جدو تسی اپنی یتیمی نو ویکھو تو انو کسی دی یتیمی او دے وال تواڈا خیال چلا جائے. اس واسطے یتیم بنا کے بھیجیا تاکہ کائنات کے جتنے بھی یتیم نے محبوب تیرے بوبے دوتے آن. یاد رکھنا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور در یتیم بن کے آئے. پھر میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ایسا یتیمہ دے نال نبی پاک نے پیار کیتا، اتنا پیار کیتا، اتنا پیار کیتا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پھر ایویں نہیں، میرے نبی نے فرمایا کہ جڑا کسی یتیم دے سر دے ہاتھ رکھ چھڈے، کسی یتیم دے سر دے ہاتھ رکھ چھڈے، جتنے بال اودی ہتھیلی دے نیچے آن گے اللہ اس بندے دے جتنے چھوٹے گناہ ہوئے گا سارے معاف فرما دے گا. یہ میرے نبی نے فرمایا کیونکہ خود یتیم سن، اور یتیمی دکھیے دی گلو دکھی آئی جانے. میرے نبی نو اپنے یتیمی دا پتا سی. پھر یتیمہ دے نال اتنا پیار کیتا، اتنا پیار کیتا میرے کریم آقا نے. پھر تو سنے آئے گا وہ بھی ایک بچہ سی کہ جڑا دوجے بچیاں دے نال پیا کھیڑ دا سی. میرے نبی نے اس بچے نو ٹک ٹکی لگا کے بیو نہ بچ بچیاں دے یتیم بچہ بھی سی. وہ دوسرے دا باپ آیا تھے اس نو اپنے بچے نو لے کے جامن لگا. میرے نبی فرماتے ہیں اجے نہ لے کے جائیں، رک جا. وہ رکیا. پھر تھوڑی دیر تو بعد بچے کھیڑ دے رہے، حضور ویک دے رہے نے. پھر اپنے پتر نو لے کے چلن لگا. میرے نبی نے فرمایا ذرا رک جا، اجے کھیڈن دے. تیسری مرتبہ جدو اپنے بچے نو لے کے بندہ چل لینا، حضور فرماتے ہیں ہون لے جا. کہنے لگا جی میں حیران ہاں حضور، تسی پہلی بار میرے منع کیتا رک جا اپنا بچہ نہ لے کے جائیں، دوسری بار پھر منع کیتا اپنا بچہ نہ لے کے جائیں، تیسری مرتبہ تو سامنے آکھے لے جا. حضور فرماتے ہیں تینوں پتہ تیرا بچہ جس بچے دے نال کھیڑ دا سی وہ یتیم بچہ سی، وہ یتیم بچہ سی، وہ یتیم بچہ سی. اگر تو لے کے تر جاندہ تے پھر او دے دل دے وچ بھی خیال آنا سی کاش کدے اج میرا بھی باپ ہوندا مینوں بھی لے کے جاندہ. میرے نبی نے پھر یتیمہ دے نال انج پیار کیتا. پھر وہ بھی ایک مقام سی کہ جدو سارے عید تے جا رہے نے، ہر بچہ اپنے باپ دے نال سواری دے اوتے بیٹھ کے عید دی نماز پڑھن واسطے جا رہا ہے. ہر بچہ ایک یتیم بچہ سی جڑا پیدل ہے، او دے کپڑے بھی ٹھیک نہیں. میرے نبی دی جدو سواری گزری حضور نے فرمایا اے بچہ اکیلا بھی، پھر اے بچہ پریشان بھی ہے، دکھی بھی ہے، اکھاں دے وچ آنسو بھی نے. سارے بچے اپنے اپنے باپ
دیاں سواریاں دے لے جا رہے نے عیدگاہ دی طرف، اور اے بچہ حضور سواری تو نیچے اترے تے میرے نبی نے فرمایا بچیا تو سارے اپنے اپنے باپ دے نال پہ جاندے نے، تو کیوں نہیں جا رہا؟ کہنے لگا میرا باپ ہی کوئی نہیں، میں یتیم ہاں۔ میرے نبی نے تے بازو تو پکڑیا تے پکڑ کے سرکار اپنے گھر لے گئے تے جا کے فرمایا تیرا ابو کوئی نہیں، آج تو بعد محمد تیرا ابو ہے، آج تو بعد محمد تیرا ابو ہے۔ فرمایا محمد تیرا ابو ہے، عائشہ تیری ماں ہے، فاطمہ تیری بہن ہے، حسن تے حسین تیرے ویر نے۔ آکھیا لیاؤ حسن تے حسین دے کپڑے اس بچے نو پہنا دیتے جان۔ خدا دی قسم پھر جدو بچہ میرے نبی دے موڈیاں دوتے وہ سواری بن کے جدو بچہ جدو میرے نبی دے موڈیاں تے جا رہا نا تے پھر وہ بچہ بھی فخر دے نال آکھدا ہے اور زمانے والے ویکھ لو میرا ابو محمد جی ہے، میرا باپ محمد سرکار علم یدید کا یتیمن فآوا۔ فرمایا محبوبہ اسی جدو توانو یتیم پایا اساں پھر توانو آسرا دیتا، ایسی یتیمی نوجوانوں اور ایسا حضور دے نال پیار، کیونکہ حضور خود یتیم سن تے یتیماں دے نال پیار کرن کیتا بھی تے دسیا بھی یتیم دے نال انج کرو گے رب توانو جنت دے گا، توانو رب اتنیاں نیکیاں دے گا۔ اور اسے ہی منظر نو علم یجد کا یتیمن فآوا میاں محمد بخش نے ادھا ترجمہ کیتا۔ مرشد والے بیٹھے ہو سارے ہاتھ چوکے معاونہ بولو سبحان اللہ، اے جنہیں ڈٹ کے بولو سبحان اللہ۔ میاں زاں فرمان دینے او محبوب او محبوب حبیب ربانا حامی روزے حشر دام آپ یتیمہ تائیں ہاتھ سرے تے رکھی تا آپ یتیمہ تائیں اوہ ہاتھ سرے تے رکھی۔ ایسا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور یتیم میں یدر یتیم بن کے آئی، پھر میرے نبی نے بکریاں بھی چاریاں۔ پتہ کیوں؟ حضور نے کیوں حکم ہویا کہ بکریاں چارنی ہیں؟ نوجوانوں آؤ، بکریاں میرے نبی نے کیوں چاریاں؟ کیونکہ بکری جڑا کہ جانور ہے نا بڑا حلیم طبیعت دا جانور ہوندہ ہے، بڑا شفیق تے حلیم طبیعت دا، اور یہ دے اندر کوئی پھرتی اور یہ دے اندر کوئی غصہ نہیں ہوندہ، یہ بڑا نازک تے حلیم طبیعت دا یہ جانور ہوندہ بکری۔ تے میرے نبی تو انہوں پتہ ہے کہ بندہ جنہ دے وچ رہے نا تے بندی دی طبیعت تے انجی اثر ہوندہ ہے، ٹھیک ہے؟ جس بندیاں چرے ڈنگران دے بچ رہے جتھے بھی بندہ رہے نا وہ بندے دی طبیعت انجدی ہو جاندی ہے۔ تے بکری جڑا یہ بڑا حلیم جانور، نازک جانور، بڑا شریف جانور۔ میرے نبی نو کیوں حکم ہویا بکریاں چارنے واسطے؟ اللہ دے نبی دے داود نے بھی بکریاں چاریاں، نبیاں نے بکریاں چاریاں، حضور نے کیوں چاریاں؟ تو انہوں پتہ ہے بکریاں اکٹھیاں ہو جاننا تے جڑا مالک ہوندہ نا وہ ایک بکری ادھر نکل جاندی ہے، کدی ادھر نکل جاندی ہے، کدی ادھر نکل جاندی ہے، ایک نو لے آندہ ہے پھر دوجی وال جاندہ انہوں بھی کٹھیاں کرتا ہے، انہوں کٹھیاں کر، انہوں کٹھیاں کر۔ یہ آجڑی اس بندے دا کام ہوندہ ہے۔ سنو بکریاں چارن والے دا وہ کٹھیاں کرتا سو مال لو۔ تے میرے نبی پتہ کیوں بکریاں چاریاں؟ اس واسطے پتہ لگ جے حضور نے اپنی امت نو کیویں کٹھیاں کرنا ہے۔ اور یاد رکھنا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام سرکار یتیم بن کے آئی۔ میرے دوستو آؤ، المقصد نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور جدو میرے نبی دی ولادت ہوئی نا، حضرت عبد المطلب حضور دے دادا جان آپ کعبے دا طواف پہ کر دینے۔ ابن حشام نے لکھیا جدو آپ کعبے دا طواف کر دے پہ کہ چھوٹی جی بچی دوڑ کے کعبے دے بچی آئی،
काबे दे अंदर आई ते आन के आंदी बाबा अल्लाह ने तेनू बड़ा सोहना पोतरा दिता है। ना बोले आज तो मौसम भी देख लो। हाँ ये जिमें जिमें हवा पैंदी जा रही है तो तुसी सुस्त पैंदे होंदे जा रहे हो। ठंडी हवा आ रही है, अल्लाह का शुक्र अदा करना चाहिए। ए पिछले जो 4 दिन गुजरे हैं ना, बंदे लगता कि ये वापस दोबारा फिर गर्मियों की तरफ असीं जा रहे हैं। तो अल्लाह का बड़ा देखो मालिक दा अज जुम्मे का दिहाड़ा, ईद का दिहाड़ा, तो मौसम भी देख लो। तो मैनू तो इंज लगता पिया हुजूर दे मिलाद की खुशी के अंदर मौसम भी जड़ा वो भी नगमे गांदा होएगा। हाथ चुके मुहब्बत ना बोलो सुबहान अल्लाह। अल्लाह सलाम रखे, डट के बोलो सुबहान अल्लाह। उस छोटी जी बच्ची ने आख्या बाबा अल्लाह ने तेन बड़ा सोहना पोतरा दिता ही ते है भी बड़ा सोहना है। हजरत अब्दुल मुत्तलिब आप दौड़ के ना इब्ने हिशाम ने लिखिया ते आप घर नु गए। पहले आपने ये भी मंजर वेखिया काबा पिया झुकदा सी, काबा पिया झुकदा सी। आप हैरान उदों भी होए ते नौजवानों आपने वेखिया कि आप दौड़ के गए ना दरवाजे के करीब ते अचानक ना दरवाजा लॉक लगा है, कुंडी खुली है, बाहर कुंडी खड़काई जा रहे हैं। एक आवाज आई, आवाज आई जरा ठहर जो। आप फरमाते ने मैनू इंज लगा जिवें मैनू किसी ने धक्का मारिया। तो सज्जे खब्बे वेख कहंदे ने कौन है जिन्हें मैनू धक्का मारिया। तो गैब दे विचों आवाज आई जरा ठहर जाओ। पहले मुहम्मद की ज़ियारत जड़े ना वो अर्शी करनगे, फिर फर्शियां ने मुहम्मद की ज़ियारत करनी है। फरमाते ने मैं थोड़ा जा इंतजार किया पर मेरे को रहा नहीं जा रहा। आप फरमाते ने मैं कुंडी खड़काई, मैं आख्या मन जरा जल्दी दे नाल कुंडी खोल। ते जिस वक्त कुंडी खोली ने ते खुशबूवां दे हुल्ले आने ने, सारी कुल्ली नूरुन अला नूर ते रोशनी रोशनी है। आप करीब गए ना चिते आप फरमाते ने आमना लिया मैनू मेरा पोतरा दे। अब्दुल मुत्तलिब ने जेड़े वेले हत्थां दे विच पोतरा रखिया ना ते सफेद ते काला ये कपड़ियां दे मुख्तलिफ कपड़े रंग दसे ने। उस कपड़े दे विच मेरे नबी लपेटे हुए ने ते नूर दियां विचों लाटां पियां निकलदियां ने। अब्दुल मुत्तलिब ने निकल के जेड़े वेले नबी पाक वल वेख्या ना, सरकार वल वेख्या ते अपने पुत्र अब्दुल्ला दी याद आ गई। दिल दे विच तड़प आ गई, काश कदे अज मेरा पुत्र अब्दुल्ला हुंदा ना ते वो भी वेखदा। क्योंकि फिर बाप ते बाप ही हुंदे ना। और रो के अब्दुल मुत्तलिब ने ही दुआवां कीतियां सन। नौजवानों अखां दे विच आंसू ने ते इंज करके पुत्र नू पकड़ के ना ते पुत्रे नू आमिना दी गोदी विच रखिया ते आमिना दियां अखां दे विच भी आंसू रोई जा रही हैं। आप फरमाते ने रब पुत्र देवे तो लोग खुशियां मनाते ने, हसते ने, मुस्कुराते ने, तुसी क्यों पे रोंदे हो। नौजवानों उन्होंने पुछो जिदा किसी का तुर जाता वे। तवज्जो मेरे वाल सारियां रखनी है ते हाथ चुको ते एक बार मुहब्बत ना बोलो सुबहान अल्लाह। अल्लाह सलाम रखे, डट के बोलो सुबहान अल्लाह। आइए नौजवानों तवज्जो करे जड़े वेले अन करके अब्दुल मुत्तलिब ने अन करके अपने पोतरे नो हजरत आमिना दी गोदी दे विच रखिया वे। सैयदा आमिना दी अखियां दे विच आंसू ने, आप भी रोंदियां ने। हजरत अब्दुल मुत्तलिब फरमाते ने बेटी रोंदी क्यों वे, फरमाते ने रोंदी क्यों वे। आ फरमादियां ने मैं सुवा ते रोंदी पईयां, अज मैनू अब्दुल्ला दियां यादां पियां आउंदियां ने। सुनिया जे नौजवानों तवज्जो करे जे। फरमादियां ने मैं रोंदी सुवा ते पईयां। फरमाया मेरा पुत्र जमदा यतीम होया वे। ए अब्बू अब्बू किनू आखिया करेगा, कौन जेड़ा इहदे नाल गल्लां करया करेगा, कौन जिदे सीने दे उत्ते चढ़ के लेटिया करेगा, कौन जेड़ा इहदी उंगल फड़ के तुरया करेगा। मैं सुवा ते रोंदी पईयां, कौन जेड़ा इहदे नाल गल्लां भी करेगा, इहदे नाल खेडिया भी करेगा, इहदे सीने दे उत्ते चढ़ के खेडेगा, कौन जिदी सवारी बनेगा। अल्लाह ने फरमाया अलम यजिदिका यतीमन फआवा। परवरदिगार ने फरमाया आखिया आमिना ना रो। फरमाया सी इंज दी यतीमी दा आसरा देवांगे। ए अब्बू अब्बू नहीं आखिया करेगा, ए आहद आहद आखिया करेगा। जदों एदा खेडन नूं दिल करया करेगा, आखिया चन्न ते सूरज ते सितारियां नूं एदा खडौना बना देवांगे। जदों एदा तुरन नूं दिल करया करेगा, आखिया दरख्तां नूं नाल तोड़ देवांगे। फरमाया
جدوں دا گلا کرن دل کرے گا فرمایا آکھیا پتھراں دے کولوں گلا کرا دیواں گے جدوں دا سینے دی اُتے چڑھن دل کریا کرے گا آکھیا پورا تے بٹھا دیواں گے جدوں سیر کرن دل کریا کرے گا آکھیا آمینہ پریشان نہ ہو جدوں سیر نو دل کرے گا میں اپنے یار نو عرشاں تے بلاواں فرمایا جدو سیر کرنو دل کرے گا میں اپنے یار نو عرشاں تے بلا لواں گا ہن سنیا جے نوجوانوں ولادت ہو گئی تے جدوں ولادت ہوئی نا پھر حلیمہ آئی حلیمہ لے کے پھر تر گئی توجہ ہے حلیمہ لے کے تر گئی کدی اپنی کلی نو ویکھے تے کدی محمد دے مکھ نو ویکھے اور ماما تے ماما ہی ہوندیاں نا ویکھو نا ماں ہوندی ہے نا ماں تے ماں پتر نا کالا بھی ہوئے نا تے بڑا پیار کر دیئے گورے تے دور تے گل ہے وہ جمیں دا مرضی بھی ہوئے نا تے واندی میرا لال ہے میرا بڑا سونا پتر ہے تے حلیمہ تے اس نو ویکھ دی پئیے جنو رب نے پوچھ پوچھ کے بنایا بے جدے بارے جبریل کہندے نے کائنات وچ محمد ورگا ہے ہی کوئی نہیں حضرت عبد المطلب جدو لے آندہ نا دیا فرماندے نے ایدہ نام محمد ایدہ نام بولو بولو ایدہ نام جنہوں محمد نام پڑھ کے سینے جے ٹھنڈ پیڑی ہاتھ چکے بولے گا سبحان اللہ ایدہ نام محمد ایدہ نام محمد انہاں سارے قبیلے والے ہم بھی کیا آندے نے حضور اے نا کدے سی پہلے سنے ہیں کوئی نہیں تواڈے پورے آباؤ اجداد دے اندر خاندان دے وچ محمد نا کسے دا ہے ہی کوئی نہیں آکھیا میں اس واسطے نا محمد رکھے ہے جن نا ورگا نا کوئی نہیں تے اے دے ورگا بھی کوئی نہیں فرمایا جن نا ورگا نا کوئی نہیں تے اے دے ورگا بھی کوئی نہیں تے نوجوانوں اے حضرت عبد المطلب نے محمد نہ رکھیا وگرنہ آپ دا نا احمد سی ٹھیک ہے احمد جدیاں خبراں اللہ دے نبی عیسیٰ بھی دیندے رہے نے عیسیٰ آندے سن نا آندے سن مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد اپنے سارے امتیاں نو آندے سن میرے بعد جننے آونا ہے نا میرے بعد جننے آونا ہے میرے بعد جننے آونا ہے او دا نا احمد ہوئے گا او دا نا احمد ہوئے گا تو انہوں پتہ ہے ہر بندی نو اپنا استاد پیارا لگ دے بچیاں نو اپنا ابو پیارا لگ دے تے پھر تو انہوں پتہ ہے مرید نو اپنا پیر سونا لگ دے تے امتی نو اپنا نبی سونا لگ دے عیسیٰ نے جس وقت ایک گل انجیل بر لباس دے اندر موجود ہے عیسیٰ علیہ السلام نے جدوں حضور دے میلاد دی محفل سجائی تے لوگاں نو آکھیا میرے تو بعد جننے آونا او دا نا نہیں بولے او دا نا اے دو چار بندیاں دی آواز آ رہی ہے اللہ نے جنہوں طاقت دیتی ہو بولے گا او دا نا پچھلے بھی بولو او دا نا احمد ہوئے گا ایک بندہ بھی چوٹ کے کھڑا ہو گیا کہنے لگا حضور تسی تے ہو وہ جڑے مٹی دے پرندے بناتے پھوک مارو تے اڑ جاندے نے مردے زندہ کر دیو کوڑ والے نے شفاواں دین دیو تے پھر بھی گلاں احمد دیاں کہ انہاں دی شان تواڈے تو زیادہ ہے آپ فرماندے نے گلاں شاناں دیاں نے جدوں تسی ٹلی جے سبحان اللہ کہندے تو مینوں انج لگدا ہے کہ نا میرا ذوق بھی تبدیل ہو جاندہ سچی پوچھو تسی سینے دا زور لا کے سبحان اللہ کہندے ہو نا تے مینوں بھی ٹھنڈ پیندی کہ واقعی تیاری دے نالے بھی آئے نے تے میری تیاری دا حق ادا ہو جائے گا ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ سننا میں تے جمعے تو بعد پھر ایک تقریر کرنی جمعے تو فوری بات تو سننا نوجوانوں تے اٹھ کے کھڑا ہو گیا جتنا دا ذکر تسی کرن دے ہو تو آٹا کام میں بھی مٹی دے پرندے بنا کے پھوک مارو اٹھا دین دیو کیا پھر بھی شانہ اس دیاں زیادہ ہے اللہ دے نبی صاحب فرماتے انی اخلق لکم من الطین کہیئت الطیری فانفق فیہ فیکون طیرم باذن اللہ آپ فرماتے نے ہاں میں مٹی دے پرندے بنا کے پھوک مارا مٹی دا پرندہ بنا کے ایک رب نے بنانا نہیں بولو چاہ بولو سبحان اللہ
مٹی دا پرندہ بنا کے پھوک مارا، اے نبی دے کام نے، مٹی دا پرندہ بنا کے میں پھوک مارا تے پرندہ اڑ جاندا، مٹی دا پرندہ بنا کے آپ ہی بنا کے دے وچ پھوک ماری تے اڑ جاندا۔ قرآن کہہ رہا ہے کوڑ والے نو شفاواں، مردیاں نو زندہ، مردیاں نو زندہ کرنا، مردیاں نو بولو بولو، مردیاں نو زندہ کون کردا ہے؟ نبی۔ کون کردا ہے؟ بولو کون کردا ہے؟ جے نبی مردے نو زندہ کر سکتے تو نبی آپ زندہ نہیں ہو سکتا۔ نوجوانوں انہیں کہا گل شانہ دی نہیں، کدے منو مریم دے پتر عیسیٰ نو، منو کدے مریم دے پتر عیسیٰ نو، آمنہ دے پتر محمد دی جتی دے تسمے کھولن دی اجازت ملے جائے، میں اپنے مقدرہ دے ناز کرا۔ کون کہہ رہے؟ اللہ دے نبی عیسیٰ۔ تو موسیٰ کی فرمان دینے اللہم اجعلنی من امتی احمد۔ اے ابن حشام نے لکھیا ہے، میرے کو کتاب موجود ہے، ٹھیک ہے، یہ ساری میری تقریر دے بچوں میں، اور علامہ اللہ معین الدین کاشفی رحمت اللہ تعالیٰ علیہ جو میں انہا سیرت بیان کیتی ہے، کٹ کسے بندے نے بیان کیتی سننا۔ تے موسیٰ فرمان دینے کہ یا اللہ منو احمد دی امت دے بچوں پیدا فرما۔ یار کڈے خوش قسمت ہونا تے دعاواں منگیاں نبیاں نے ہیں تے اسی تے محنت بھی کچھ نہیں کی تھی، پھر اسی حضور دے امتی بن گئے ہیں تے امتی پھر بھی نہ بولے نبی دا نا سن کے تو خدا دی قسمیں نہیں، اے جنی ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ، ڈٹ کے بولو سبحان اللہ۔ آئیے نوجوانوں توجہ کرے جے میں دسنا چاہنا ماں جڑے ویلے حلیمہ میرے نبی نو لا کے آئیے، حلیمہ میرے نبی نو لا کے آئی ہے، جدو میرے نبی نو لا کے آئی ہے، لا کے اپنی کلی دے اندر آئی ہے۔ نوجوانوں توجہ کریں آجے، اس کلی دے اندر اندھیرا دی میرے نبی نو لا کے آئی، ساری کلی نور علی نور ہو گئی ہے۔ نوجوانوں توجہ کریں آجے، حلیمہ جدو بھی پکار دی ہے، میرے نبی نو چار آوازاں دیں دی ہیں، آدھیے بے میرے مکی محمد، بے میرے مدنی محمد، بے میرے مطلبی محمد، بے میرے ہاشمی محمد، چار آوازاں مار دیئے۔ نبی پاک تورے تورے حلیمہ دے کولے آ جاندے نے، آدھے نے اممہ حکمے ہوئے، حکمے ہوئے، آکھیاں پتر بوے دے وچ کھلو جا، اندر اندھیرا میں آکھیاں تو کھلوے گا، اندر چانن ہو جائے گا۔ سنیا جے نوجوانوں توجہ کریں آرے، ہر بچہ ٹائی دے بیڑے دے اندر 2.5 سال پلدا میں، 2.5 سالاں تو بعد واپس دے دیتا جاندہ میں، پرواہ حلیمہ تیرے مقدرہ تو قربان جاواں، تیری تے شان ہی نہیں ہے، تیرے بیڑے دے اندر میرا نبی 1 سال نہیں، 2 سال نہیں، 3 سال نہیں، 4 سال نہیں، 4.5 سال میرا نبی رہے آوے۔ سنے آجے نوجوانوں توجہ کریں آجے، حلیمہ دے 3 کمرے نے، 1 کمرہ اپنا تے اپنے شوہر داوے، دوسرا کمرہ اپنے بچیاں داوے، تیسرا کمرہ محمد داوے، علیحدہ کمرہ دیتا ہویا آوے۔ سنے آجے نوجوانوں توجہ کریں آجے، جڑے ویلے حلیمہ لے کے آئیاں نے، حلیمہ گودی دے اندر میرے نبی نو رکھے آوے، رکھ کے نوجوانوں حلیمہ نے دودھ پلایا، 1 پستان دے اندروں میرے نبی نو دودھ پلایا۔ او حلیمہ او جدے پستانہ دے اندر دودھ کوئی نہیں، جدو چھاتی دے نال محمد لگین حلیمہ فرما دیا نے دودھ بڑھایا گیا۔ سنیا جے دودھ پیلا دیا نے، جڑے بلے محمد نے دودھ پیتا، محمد نے
جڑے ویلے دودھ پیتا حلیمہ دوسرے پستان ول کر دیے سنیا جے نوجوانوں عقیدہ سنیا جے حلیمہ پکڑ کے محمد نو اپنے دوسرے پاسے کر دیے آندھی وے پترا دودھ پی لے میرے نبی مونی لاندے میرے نبی مونی لاندے سنیا جے نوجوانوں راوی لکھا داوے او دی بچہ ایسی حلیمہ دے تجھے بھی بچے نے میرے نبی نے ادھرو نہیں پیتا میرے نبی نے دسیا اے دیتے میرا حق نہیں اے دیتے میرے تجھے بیران دا حق ہے میری بہن دا حق ہے سنیا جے نوجوانو او میرا نبی آوے میرے نبی نو پتا آوے میرے نبی نو پتا آوے عدل کی میں کرنا میں انصاف کی میں کرنا میں انہیں آندھی عدل کر دیتا میرا حق ادھر ادھر میرا حق کوئی نہیں سنیا جے نوجوانوں توجہ کرے آرے حلیمہ فرما دیا نے جڑے ویلے انج کر کے 2.5 سال مکمل ہوئے نے فرما دیا نے ڈیوٹی پوری ہو گئی ان میں محمد نو واپس کرنا جانا میں فرما دیا نے انج کر کے جڑے ویلے میں محمد نو میرے نبی دینا دے وچ وڈے ہو رہے نے سنیا جے نوجوانوں توجہ کرے آرے حلیمہ فرما دیا نے جدو میں محمد نے انگل تو لایا لا کے میں آمینہ نو دیون چلیا حلیمہ فرما دیا نے میرے اندرو ہوک دی آواز نکلی حلیمہ روندی روندی آ رہی ہے نارے دل دے اندر خیال نی حلیمہ تیری تے کڑی بھی محمد تو بعد نہیں گزر دی تو راتاں کی میں گزارے گی سنے آجے طرف جاؤ گے حلیمہ روندی ہے روندیاں روندیاں مکے دے اندر آ گئی نوجوانوں مکے دیاں گلیاں دے اندر حلیمہ روندی ہے حلیمہ روندی ہے روندیاں روندیاں آمینہ دی کلی دے اندر آ گئیاں جڑے بلے آمینہ دی کلی دے بچی آئیاں میں لے آ کے پتر آمینہ دی گوٹی دے بچ رکھے آویں جدو آمینہ دی گوٹی دے اندر رکھے آمینہ نے پتر دا متھا چمیا سینے دے نال لایا لا کے آکھیا نی حلیمہ بڑے چاواں دے نال میرے پتر نو پالے آئی دس میرے پتر دے پالن دا کی لویں گی حلیمہ دی چیخ نکل گی رو کے فرما دیاں نے نی آمینہ منو تیریاں بکریاں نہیں چاہی دیاں تیرے توفے نہیں چاہی دے تیرا مال نہیں چاہی دا آمینہ یانتیاں پھر کی چاہی دے آکھیا محمد تو بعد میرا گزارا کوئی نہیں محمد تو بعد میرا سہارا کوئی نہیں نہ منو تیری دولت چاہی دیئے نہ بکریاں چاہی دیاں نے جے منو کچھ دینا ہی محمد دے فرمایا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اللہ تو انو سلام رکھے تاجدار ختم نبوت اے نعرہ اوے کہ جنہوں نام نیت بندہ مسلمان نہیں کیونکہ کلمہ پڑھ کے بندہ مسلمان نہیں جب تک محمد نو آخری نبی نہ مننے انہی دیر تک مسلمان نہیں ہو سکتا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اینج کر کے نا انہا دنہ بچ راوی لکھ دے کہ کوئی نہ بابا پھیلی سی تے آمنہ نے چک کے پتر دوبارہ پھر حلیمہ دی گودی دی بچ جدو حلیمہ دی گودی بچ رکھیا تھے حلیمہ موڑو پھر واپس اتر حلیمہ دی بیٹی سی دنا سی شیمہ ابن حشام نے شیمہ لکھیا ایک دو اور نام ہے لیکن مشہور شیمہ دے نام تو سے وہ پین سی تے پین بھی اڑیکاں کر دیئے کہ مالک ربا کہتے میرا ویر مڑ واپس آ جائے نا
میرا ویر واپس آ جائے. نوجوانوں تے پھر جدوں حلیمہ لے کے محمد نو واپس آئیاں نا تے او شیمہ جڑی سی نا او دیاں تے خوشیاں بے بہا ہو گئیاں. تے ایک دیاڑے نا آندی ویرا چل اج باہر جانے ہیں. حلیمہ نو پتہ کوئی نہیں, حلیمہ دی ذمہ داری سی کہ ایدا خیال رکھنا ہے. حلیمہ کدے محمد نو اپنی اکھاں تو پیچھے نہیں سن کردیاں. اتنا دونے پہن تے ویر نے صلاح کیتی حضور شیمہ دے نال تے بکریاں چارن واسطے حضور چلے گئے. حلیمہ دیاں دوڑان لگیاں اس کمرے چ اوتر ویکھ محمد نظر ہی نہیں آ رہے. رولا پایا گلی دے وچ آ گیا. توجہ ہے نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ. آئیے نوجوانوں توجہ کریں جڑے میرے حلیمہ تریاں گلی دے اندر آئیاں نے آن کے لوکاں دے کولوں پوچھدیاں نے کسے نے محمد نو ویکھیا وے, کسے نے محمد نو ویکھیا وے, کسے نے محمد نو ویکھیا وے. کوئی بندہ نہیں دسدا پیا. حلیمہ تریاں باہر جنگل دے وچ آئیاں اپنی بیٹی دیاں نہ بکریاں دے اجڑ نو ویکھیا وے. حلیمہ نے جڑے ویلے اپنی بیٹی نو ویکھیا اس بیٹی دے شیمہ دے نال محمد بھی نے حلیمہ دوڑ کے آئیاں نے آن کے اپنی بیٹی شیمہ نو جڑ کے آکھیا تینوں آکھیا سی پیر نو نہ لے کے جائی اینی گرمی دے اندر تو محمد نو لے کے آ گئی ہے. شیمہ بول کے آندیاں نی اماں میرے پیر نو کدے گرمی لگی کوئی نہیں, اینو کدے دھوپ لگی کوئی نہیں. حلیمہ فرماندیاں نے بیک دھوپ بڑی ہے. آندی اماں ٹھیک ہی آندیاں پیاں وا پر میں اج عجیب منظر ویکھیا میں. آکھیا کی ویکھیا میں؟ آکھیا نی اماں میں ویکھیا میں ہر پاسے دھوپی دھوپ سی. جدھر میرا ویر محمد جاندا سی بدل چھاواں کردے جاندے. جدھر میرا ویر محمد جاندا سی بدل چھاواں کردے جاندے سن. آپ نے جلدی دنا محمد لے آندا گھر تے سامنے بٹھا کے نوجوانوں پیار کری جا رہی ہے تے دل دے وچ بھی آکھی جا رہی ہے تینوں میں آکھیا نا باہر جایا کر. نہیں بولے چا بولو سبحان اللہ. اس منظر نو کسی شاعر نے اپنے قلم دے وچ بند کیتا. توجہ ہے تے حلیمہ نالے پیار کری نالے سرکار دے مکھ نو ویکھی جا رہی تے نالے پتہ کی آندی ہے باقیاں چالاں والیا باقیاں چالاں والیا باقیاں چالاں والیا ہولے گولے قدم ٹکایا کر. باقیاں چالاں والیا پڑھو باقیاں چالاں والیا باقیاں چالاں والیا ہولے گولے قدم ٹکایا کر. باقیاں چالاں پڑھو باقیاں چالاں والیا ہولے گولے قدم ٹکایا کر. باقیاں چالاں والیا باقیاں چالاں والیا ہولے گولے قدم ٹکایا کر. گود میری چ کھیڈ لے. نہیں بولے سبحان اللہ. کہتے ہیں بندہ مردہ نہیں ہے پر انہا میں نو پتہ ہے ایک ورہ کے جنت درخت لگ دا. گود میری چ کھیڈ لے گود میری چ کھیڈ لے گود میری چ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر. گود میری چ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا. نوجوانوں پھر وہ بھی منظر ہویا
حلیمہ پھر پالیا میرے نبی نو تو پھر مڑ دوبارہ واپس کر رہی ہیں. ایک دیاڑے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور دا بچپنے چھوٹی عمر سرکار ان کر کے باہروں آئے نا تے ایک کمرہ دوسرا تیسرا چوتھا سارے کمریاں دے وچوں میرے نبی فرماندے نے امی جی کتھے ہو آواز آئی تواڈی ماں فلاں کمرے دے وچ. میرے نبی تورے اس کمرے دے وچ گئے سیدہ آمینہ اکھاں دے وچ آنسو آپ روندیاں پیاں نے. میرے نبی نے جا کے ماں نو پچھو جفا ماریا تے مار کے فرماندے نے اماں کیوں پہ روندے ہو؟ میں تے جگدیاں روندیاں ماما نو ہساون آیا. ٹھیک ہے تے ہوئے بھی محمد دی ماں تے روے یہ کیویں ہو سکدا ہے؟ پتر نو گھٹ کے سینے دے نال لایا تے لا کے آکھیا بے پترا اج مینوں تیرے باپ عبداللہ دی یاد آ رہی ہے. میں دل کردا تینوں تیرے باپ دی قبر تے لے کے جاواں تے میں جا کے ویکھ مینوں کلی نو چھڈ کے آیا سی نا میں تیرے گلشن دے وچوں کڈا سونا پھل لے کے آئی ہاں. آپ اٹھے ماں دی گودی دے وچوں تو جلدی دے نال دادے دی گودی وچ آ گیا. دادا عبدالمطلب تو آپ فرماندے نے آندے نے دادا جی میں کچھ منگنا چاہنا. تو آپ فرماندے نے پتر منگ کائنات دی ہر شے تیرے قدماں تو قربان کر چھڈاں گا. آپ فرماندے نے میرا نانکے جامن نو دل کردا ہے. کتھے دل کردا ہے؟ ہاں انج لگدا جی میں کدی گئے ہی نہیں ہے. کئی بندے وڈے ہو جانا تے پھر آندے نے مینوں 15 سال ہوئے نے میں نانکے آیا ہاں. تو پتہ کی ہے نانکا دادکا ایکو ہی ہے تے یہ جانا پیندا بھی تے حال حوال بھی پوچھنا پیندا ہے کیونکہ میرے نبی نو بڑے پسند سے. نہیں بولے اچھا بولو سبحان اللہ. تو حضرت عبدالمطلب فرماندے نے پترا گل ہی کوئی نہیں ہونے تیار کر دے سواری تیار ہوگی. حضرت ام ایمن نو نال تیار کیتا. ام ایمن جدو تیار ہوئیاں نا توجہ کرنا اے حبشن عورت سی ام ایمن رنگ انہاں دا کالا سی ایک کنیت سی ام ایمن نا انہاں دا برکت بی بی سی. تے نوجوانوں میرے نبی نو اتنا پیار سی نا اگر دو نوجوان بھی کوئی لڑائی ہو جانی نا کسے نو کالی ماں دا میں نہ مارنا نا کالی ماں دیا پترا. تے میرے نبی نے پتہ کی فرمانا ہوئے اج تو بعد کوئی بھی کسے نو کالی ماں دا پتر نہ کھے. میں محمد نو بیک لو کالی دا بھی پتر ہے تے گوری دا بھی پتر ہے. کہ ام ایمن دا رنگ کالا سی آمنہ دا رنگ سفید سی. نوجوانوں تے جدو قافلہ تریا نا تے مدینے آئے مدینے اتھے رہے پھر حضرت عبداللہ دی قبر انور تے حاضری بھی دیتی مڑ پھر قافلہ واپس. ایک مقام ہوندہ جس نے مقام میں ابوا آکھیا جاندہ ہے. اس مقام تے آن کے میرے کریم آقا دی والدہ ماجدہ حضرت سیدہ آمنہ اتنی طبیعت نساز ہوگی. ابن حشام نے لکھیا ملا معین الدین کاشفی رحمت اللہ تعالیٰ علیہ آپ معارج النبوت اندر بھی لکھ دینے کہ جس وقت اس مقام تے آن کے اتنی آپ نو تکلیف تے گشی دے دورے حضرت آمنہ نو بخار آپ بھی ہوش ہو گئیاں. میرے نبی دی چھوٹی جی گودی تے ماں دا سر انور ماں دے سر نو بوسا دیتا. میں حدیث پاک دے وچ پڑھن دیا تھا جڑا اپنی ماں دے تو بوسا لیندا نا متے تو کل قیامت دے دیاڑے اے بوسا جڑا نا تے دوزخ دے وچ رکاوٹ بڑھ جائے گا. جڑا امی دا بوسا لیندا ہے تو مت اے دو جگہ اے جگہ تو. اور یاد رکھنا میں ایک کلیہ دس دے ماں امیر ہوندا سنا دے ماں. چلو اگلے جمعے تا پا دینے گل میں تنہوں سنا دے ماں. ہاں ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ. اتنے درد دنال بخار گشی دے دورے تے فرما دینے اماں اٹھ بیک تیرا پتر پیا بلا رہا تے ام ایمن فرما دینے میں وینی پیاں نکے نکے ہاتھ محمد دیتے ماں دے نال پیار امی اٹھ بیک تیرا پتر پہ بلا رہا. ام ایمن فرما دینے راوی لکھ دے آمینہ دیاں اکھیاں کھلیاں تے پھڑ کے کٹ کے سینے دے نالنا اپنے پتر محمد نو لایا. توجہ کرنا نوجوانوں میں درد بیان کر لگا نبی دا بچپن بیان کر لگا ماں. آئیے نوجوانوں توجہ کرنا جڑے بیان کر کے سیدہ آمینہ نے پتر نو سینے دے نال لایا. جڑے ویلے پتر نو سینے دے نال لایا وے سینے دے نال لا کے متھا چم دیاں نے پیار کر دیاں نے دیاں نے وے پترایا جاندی وار میں تینو لوریاں دے لوا تینو حلیمہ بھی لوریاں دتیاں نے تینو شیمہ بھی لوریاں دتیاں نے ام ایمن بھی لوریاں دینیاں نے آ جاندی وار میں تینو لوریاں دے لوا
کدے محمد دا متھا چومدیاں نے کدے سینے دے نال لاندیاں نے تے نالے کہندیاں نے نہیں امی اما میں تر چلی انج کر کے پتر نو چکے امی امن دی گودی وچ رکھیا تے رکھ کے آندیاں نے امی امن میں تر چلی میرے پتر نو روون نہ دیوی میں ویکھیا وے جنہ دیاں ماواں تر جاندیاں نے او نکراں دے وچ لگ کے روندے نے میں ویکھیا وے جنہ دیاں ماواں تر جاندیاں نے او دیواراں دے نال لگ کے روندے نے میرے پتر نو روون نہ دیوی نہیں تے قبر دے اندر میری روح تڑپ جائے گی نوجوانوں فرماندیاں نے میں تر چلی نالے عربی دے شعر پیاں پڑھدیاں نے جنہ دا ترجمہ ہے آمینہ فرماندیاں نے ہر آن والے نے تر جانا میں ہر نبی شین پرانے ہو جانا میں ہر بنن والی شین ٹوٹ جانا میں پر میں آمینہ نے مر کے بھی جیوندی رہنا میں امی امن فرماندیاں نہیں آمینہ تسی کہندیاں پیاں وہ میں تر چلی نالے کہندیاں پیاں وہ میں مر کے بھی جیوندی رہنا میں ایدی وجہ کی ہے سیدہ آمینہ نے پتر نو سینے دے نال لایا لا کے فرماندیاں نے وَلِدْتُ طُحْرَا میں اجدہ پتر جم کے جاری جد تک یہ دیاں گلاں ہوندیاں رہن گیاں میں آمینہ مر کے بھی جیوندی روا نوجوانوں سیدہ آمینہ نے ہچکی لئی آپ دی روح پرواز کر گئی تے ماں دے نال لپٹ کے روندے نے ماں مرتے ماں مرتے ماں پہ مکی دے بیر مرا وے کری بیلا اے باپ مرا محمد بادشاہ وے اجڑی جاندا جے میلا انج نہیں تے انج پڑھ لوں عظمتاں کی سناوا اے مادیاں پڑھیے عظمتاں کی اللہ جنہ دیاں ماما ہیں تا زندگی انہاں دا چھایا ساڈے سراں تے رکھے جنہ دیاں ترگیاں جنت وچ جگہ دے پڑھیے عظمتاں کی سناوا اے مادیاں عظمتاں کی سناوا مادیاں تار دیندیاں دعاوا مادیاں رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جدیاں وفاوا سیدہ آمینہ دی روح پرواز ہو گئی راوی لکھ دا اتھے میرے نبی نے اپنے نکے نکے ہاتھاں دے نال اتھی ماں دی قبر بنائی امی امن فرماندیاں نے میں محمد نو کھچنیاں پر جڑا منظر ویکھیا نا حضور دی اکھیاں دے وچ آنسو نے ایسا پیار نوجوانوں یاد رکھیا جے میرے نبی دا فرمان ہے توجہ کرنا میں علماء دی کولو بھی سنیا مفسرین دی روایات نو بھی پڑھیا یاد رکھیا جے جیڑا بندہ 5 وقت دی نماز پڑھ دینا تے ہر نماز تو بعد اپنی امی تے ابو واسطے دعا کردا ہے وہ بندہ زندگی دے اندر کدے بھی کنگال نہیں ہو سکتا وہ کدے بھی بندہ زندگی دے اندر غریب نہیں ہو سکتا
زندگی دے اندر ہر نماز تو بعد یہ معمول بنا لو اپنے ماپیاں واسطے تر گئے نے انہاں دی بخشش دی دعا کیتی جائے ہے نے انہاں دی زندگی سال عمر دی دعا کیتی جائے ایمانداری دے نال دسا جے تسی تے میں اس مسجد دے اندر بیٹھے ہیں جامع مسجد بابری دے اندر اسی کنیاں کو نمازاں پڑھنے تے کنیاں نمازاں تو بعد اپنے امی تے ابو واسطے دعا کرنے ہیں کدی خیال ہے ساڈا خیال پتہ کی ہوندا ہے ساڈا خیال یہ ہوندا وے نماز فرض پڑھے نے تے نکل جاؤ کدے کدے تے انج ہوندا کہ بندے نماز نیتی ہوندی ہے تے بندے اگوں دی نکل جاندے نے اور تانوں پتہ ہے کہ اس دی کتنا بڑا ادا گناہ بھی ہے اور میرے نبی دی ناراضگی بھی ہے بندے نماز پڑھ دے ہوں تے بندے اگوں نکل جاندے نے یار کیڑی کالی پہ گئی ہے میں کتاباں دے اندر پڑھیا بندے نو پتہ لگ جائے نا کہ کتنی سخت سزا ہے کہ جڑا بندہ نمازی دے اگوں گزر دے وہ ساری زندگی بھی انہوں کھلونا پہ تے کھلوتا رہے اس واسطے سانو یہ بھی احتیاط کرنی چاہیے نمازی دے اگوں گزرنا چاہیے 10 منٹ لگ دے نماز دے کوشش کرو نماز دعائے خیر ہو جائے دعا منگی جائے پھر تسلی دے نال نمازی دے اگوں بھی نہیں گزرنا چاہیے اور صف نو توڑ کے بھی نہیں گزرنا چاہیے 5-10 منٹ ہوتے ہیں تسلی نہ نماز پڑھو اور سنتا بھی پڑھنی چاہیے تسلی دے نال دعائے کہ اللہ کریم سانو سب نو حضور دے اس حکم دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے نبی پاک دے ماپیاں دے نال حضور دے نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین